ایکوں بیٹیاں ماں باپ واسطے جہنم دے کے پردہ بن جان گیاں۔ میں اللہ دی قسم اکثر ایک واقعہ سنایا کرنا، مولانا عبد المالک مجاہد حافظہ اللہ انہاں اپنی کتاب دے اندر ایک بڑا خوبصورت واقعہ نقل کیتا ہے۔ ایک بندے اللہ نے انہوں 5 بیٹیاں عطا کیتیاں نے، تے جدوں بھی بیٹی پیدا ہوندی ہے بیوی نو مار دے، بیوی تے تشدد کر دے، ظلم کر دے۔ اللہ دا کرنا بیوی 6ویں مرتبہ امید نہ لوئی نا، کہن لگی اگر کون بیٹی پیدا ہوئی تے میں تنو کروں کڑ چھڑنے طلاق دے چھڑنی ہے۔ اللہ دا کرنا اللہ نے 6ویں مرتبہ بھی بیٹی عطا کیتی ہے۔ اوہ بیٹیاں اپنا مقدر لے کے آندیاں نے، نصیب لے کے آندیاں نے۔ وَلَا تَقْتُلُوا أَوْلَادَكُمْ خَشْيَةَ إِمْلَاقٍ نَحْنُ نَرْزُقُكُمْ وَإِيَّاكُمْ نَحْنُ نَرْزُقُكُمْ وَإِيَّاكُمْ۔ اوہ رتی رتے 70 چک دے عباسیہ علی مسجد دے اندر آن والیا دوستا اللہ دی قسم قرآن پاک دے اینا لفظاں نو غور نال پڑھ لویں، نَحْنُ نَرْزُقُكُمْ وَإِيَّاكُمْ۔ کبھی بیٹی تو نفرت نہیں کریں گا، کبھی بیٹی نو بری نظر نال نہیں ویکھیں گا۔ اللہ میرے پیغمبر علیہ السلام نے بیٹی دا مقام بیان کیتا ہے، قرآن نے بیٹی دا مقام بیان کیتا ہے۔ مولانا لکھ دینے 6ویں مرتبہ بیٹی پیدا ہوئی نا، رات دا وقت تے بیوی نال لڑدا گاڑاں دیمدا ممدے بولدا سو جاندے تے خواب دے اندر دی موت واقع ہو جاندی ہے۔ ادھر موت واقع ہوئی ہے، ادھر فرشتے آ گئے نے۔ اللہ فرماتے ہیں میرے فرشتیوں پکڑو اس بدبخت نو جہنم دا بالن بنا چھڈو نا۔ اینے کر کے فرشتیاں نے پکڑیے جہنم دے پہلے دروازے تے لے کے پہنچے نا۔ سب تو بڑی بیٹی جہنم دے دروازے دے کے کھڑی ہے، کہندی اللہ بے شک میرا بابا سانو برا سمجھدا رہیا لیکن مالکا میں اپنے باپ نو جہنم دے اندر نہیں جان دینا۔ اے مسلمانہ اللہ دی قسم بیٹی ہے، اے تے جہنم دا دروازے بیٹی تے باپ تے پیر دے اندر کنڈا لگیا برداشت نہیں کر دی۔ بیٹی کہندی ہے میرے ماپیاں تے دکھ مینوں آ جان، شاءاللہ میرے ابو نو کچھ نہ ہوئے، شاءاللہ میری امی نو کچھ نہ ہوئے، شاءاللہ میرے ویران نو کچھ نہ ہوئے۔ انہاں نو اپنے گھر دیاں جنیاں بھی خوشیاں میسر ہون، انہاں تے ہاتھ اٹھ دینے تے دعا کر دی اللہ میرے بابا دی خیر ہوئے، اللہ میرے ویران دی خیر ہوئے۔ اے جناب بڑی بیٹی نے اللہ دی بارگاہ دے اندر سفارش کی تھی، اللہ میں اپنے ابو جان نو جہنم دے اندر نہیں جان دینا۔ اللہ نے سفارش قبول کر لیے، فرشتیاں نے پکڑے جہنم دے دوسرے دروازے تے لے کے آ گئے نے۔ دوسرے دروازے تے دوسری بیٹی، تیسرے دروازے تے تیسری بیٹی، چوتھے دروازے تے چوتھی بیٹی، پنجویں دروازے تے پنجویں بیٹی، 6ویں دروازے تے 6ویں بیٹی۔ بیٹیاں سفارشاں کر دیاں جاندیاں نے، اللہ تعالی جہنم تو آزادی دیندا جاندا ہے۔ اے جناب جدوں فرشتیاں 6ویں دروازے تے پہنچے نا، چھوٹی جی معصوم بچی ہے تے رو کر کے اللہ دے سامنے گات پلا کے کہندی اللہ مینوں پتہ ہے میرے ابو نے میرے آن تے بڑے غصے دا اظہار کیتا ہے، بڑے غم دا اظہار کیتا ہے، لیکن مالکا میں اپنے بابا نو جہنم دے اندر نہیں جان دینا۔ اللہ نے اس معصوم کلیدیاں سفارشاں بھی قبول کر لیاں نے۔ ایک پیغام دینا چاہنا وا کائنات دے لوگوں، اللہ دی قسم بیٹی ایڈی وڈی گستی ہے، اللہ دے دروازے تے چل کے آ جائے تے اللہ اپنے دروازے تو خالی نہیں موڑدا۔ وہ تیرے اندر کتوں ہمت آ جاندیاں نے بیٹی نو قتل کرن دیاں، تیرے اندر کتوں ہمت آ جاندیاں نے تھی پہن نو دروازے تو تھکے مارن دیاں، تیرے اندر کتوں ہمت آ جاندیاں نے ایک گل کہن دیاں اپنا حصہ لے کے چلیے تے دوبارہ میرے دروازے تے نہ آئی، انج دیاں گلاں نہ کریا کر۔ بیٹی نو تے رب بھی اپنے دروازے تو خالی نہیں جے موڑدا۔ 6 بیٹیاں نے سفارشاں کیتیاں نے، 6واں دی سفارش منی گئی،
ہن فرشتیاں نے پکڑے جہنم دے 7ویں دروازے تے لے کے پہنچے نے اینڈ دروازہ کھلیا نظر آیا اگ نظر آئی تے اکھ کھل پئی تے اٹھ کے وضو دے اندر وضو کر کے سجدے دے اندر ڈگ پیا رو کر کے کہندے اللہ مینوں معاف کر دے میں بیٹیاں نو برا سمجھدا رہیا بیٹیاں تو نفرت کردا رہیا اللہ پچھلی معاف کر دے تے اگوں ایک اور دعا کرنا اللہ ایک بیٹی اور عطا کر دے تاکہ جہنم دے 7 دروازے بند ہو جاون من ابتلیا من غادق البنات بشیء واحسن الیہن قلنا له سترا من النار اے بیٹیاں نال چنگا سلوک کل قیامت والے دن بیٹیاں جہنم دے کے دیوار بن جان گیاں جہنم دے کے پردہ بن جان گیاں